ولی الرحمن اور دائی توحید و سنت حضرت قاری محمد صبغت اللہ احسن صاحب ضلع قصور دی بہار، اور میں اور حاجی اللہ رکھا مغل صاحب چند دن پہلا الہ آباد حاضری دے کے آئے ہیں قاری صاحب دے مرکز دے اندر۔ حضرت نے جڑا خود مرکز بنایا ہے مرکز حنظلہ اہل حدیث، بڑا عالی شان مرکز بنایا ہے۔ دعا کرو اللہ اس مرکز نو ہور وسیع فرما دے، آمین کہو۔ اس دور اندر جس قدر علماء کرام دین واسطے دن رات محنتاں کوشاں فرما رہے نے، اور اے مراکز، اے مدارس، اے مساجد اسلام دے قلعے اور اسلام دیاں چھاؤنیاں نے اللہ دے فضل و رحمت دے نال۔ میں سمجھنا کہ علماء کرام دی بڑی محنت ہے، اور اے دے نال نال تواڈے احباب دی بھی محبت اور ہمیشہ شفقت ہوندی ہے کہ تسی ظاہر ہے علماء نہ محبت کر دیو، پیار کر دیو اور تعاون فرمان دیو۔ تواڈے احباب دے تعاون نال ہی اے مراکز اور اے مساجد اللہ دے فضل نال اے سلسلے دین والے جاری و ساری نے۔ دعائے کرو کہ اللہ تواڈے اور ساڈے سارے آندی دین واسطے محنت اور کوشش نو اپنے دربار اندر قبول فرما دے۔ مولانا یاسر مدنی پتری اگے آ جا، کتھے نے؟ آ جاؤ ادھر آ جاؤ، علماء ایک سائڈ تے آ جاؤ، ماشاءاللہ اگے آ جاؤ تسی۔ لو جی انشاءاللہ تعالی ٹائم بڑا مختصر ہے اور دو ہی خطاب نے انشاءاللہ مرکزی ان باقی۔ پہلا خطاب انشاءاللہ قاری صاحب دا ہوئے گا اور دوسرا خطاب انشاءاللہ اسماعیل عتیق صاحب دا ہوئے گا۔ بڑی محبت نہ تشریف رکھو، بلا تاخیر خطیب عالم اسلام اور ولی الرحمن قاری محمد صبغت اللہ احسن صاحب اپنے خیالات دا اظہار فرمان گے محبت نال اور بڑی دل جمی نال۔ اللہ رسول دیاں باتاں سماعت فرما۔ آج دے مہمان خصوصی اور ساڑھے اس مرکز دی بہار جو کہ ہونے ہی ماشاءاللہ پہنچ گیا نے، ملک ضیاء اللہ صاحب اور ملک شبیر صاحب بھی آن والے نے انشاءاللہ تعالی۔ اللہ بہت کی تکین چلو ملک صاحب دی جگہ تے انشاءاللہ مکمل سرپرستی آج ملک ضیاء اللہ بھائی انشاءاللہ فرمان گے۔ تو اس طرح ساڑھے حاجی اللہ رکھا مغل صاحب تشریف فرمانے، ان واسطے دعا فرمانا اللہ انہوں نے مکمل صحت عطا فرمائے اور انہوں دی اہلیہ نو بھی اللہ مکمل صحت و تندرستی عطا فرمائے۔ باقی انشاءاللہ تعالی علماء کرام دے خطابات سماعت فرمائے۔ إن الحمد لله حمدا كثيرا حمدا كثيرا طيبا مباركا فيه يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلی کلمے اللہ مالک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء. انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکت انتہائی قابل قدر قابل احترام بھائیوں دوستوں بزرگوں عزت و احترام دلائی معززات ماؤں بہنوں بیٹیوں اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے. رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو ادھا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے. رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دے نال تشریف فرما اللہ سبنو عمل دی توفیق عطا فرما دی. اج دی عظیم الشان اور فقید المثال کانفرنس شیر ربانی حضرت مولانا محمد آصف ربانی صاحب اللہ انہوں دیا محبتاں قبول فرمائے. دعا ہے اللہ انہوں کو اس تو بھی زیادہ دین دا کام لے لے اور اللہ اس مرکز نو قیامت دیا کندہ تک شاد اور آباد فرمائے. اللہ تھوڑے وقت دے اندر انی عزت دیتی اللہ مزید عزت اضافہ فرمائے اور اللہ اس مرکز نو وسیع تر وسیع فرما دے اور لوگاں دی محبت اور تہاڈی محبت اس مرکز دے نال اللہ مائل فرما دے. اور میرے تو متصل بعد انشاءاللہ الرحمن مقرر شیری بیان واضح خوش الہان خطیب پاکستان حضرت مولانا اسماعیل عتیق صاحب انشاءاللہ انہوں دا جاندار شاندار ولولہ انگیز خطاب ہوئے گا اور میں دو چار باتاں کروں گا اہل بیت دے حوالے نال. دعا ہے کہ اللہ رب العزت ساڈا بھی انہاں لوگاں دے نام لکھ دے اور اللہ سانو بھی انہاں لوگاں دے نال شامل فرما دے. اللہ قیامت والے دن جنت سے سانو انہاں دا ساتھی بنا دے. اور جس حد تک اہل بیت دا تعلق ہے اور بھائی جن شخصیات دے نال میرے محبوب نے محبت فرمائی ہے اور جڑا بندہ انہاں نال محبت نہ کرے وہ بندہ کدوں صاحب ایمان ہوندا ہے کدوں صاحب اسلام ہوندا ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے صحیح بخاری صحیح مسلم امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی ذرا توجہ فرمانا. امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں اما عائشہ فرمانیاں نے وَعَنْ عَيْشَةَ قَالَتْ خَرَجَ رَسُولُ اللَّهِ غَدَاتٌ عَلَيْهِ مِرْتٌ مُرَحَّلٌ شَعْرٌ أَسْوَدٌ. مومنہ دی مانیاں نے سرکار مدینہ ایک دن صبح صبح نکلے نے امام کائنات دے اتے ایک چادر ہے سی دھاری دار چادر ہے سی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر
سیاہ بالا والی ہے سی کالی کملی ہے سی اور مومنہ ایمانیاں نے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں دیاں نے الحسین دخل معاہو حضرت حسین تشریف لے کر کے آئے نے نبی پاک نے اس چادر کے اندر جگہ دیتی ہے ثم جا الحسن اور پھر حضرت حسن تشریف لے کے آئے نے فدخل معاہو سرکار نے تجھے نواسے نوی اس چادر کے اندر لپیٹے آئے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں اما شادیاں نے حضرت توجہ کرنا حضرت غور کرنا ثم فاطمہ فادخلہا پھر نبی پاک دی صاحبزادی تشریف لے کر کے آئیاں لے نبی پاک کے نال ڈاڈی محبت کرنے والے ڈاڈا پیار کرنے والے فادخلہا اور نبی پاک نے جتھے حضرت حسین نو رکھے آئے جتھے حضرت حسن نو کملی سے جگہ دیتی ہے اتھے انہاں دی ماں نو بھی جگہ دیتی ہے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی تے مومنہ دی ماں دیاں نے ثم جا علی پھر حضرت علی تشریف لے کر کے آئے نے فدخل معاہو نبی پاک نے انہاں نو بھی اپنی چادر دے اندر جگہ دیتی ہے اور جنہ شخصیتاں نو میرے نبی پاک نے اتنا مقام دیتا ہوئے جنہ شخصیتاں نو نبی پاک نے اتنا شرف دیتا ہوئے جنہ شخصیتاں نو نبی پاک نے اتنا فضل دیتا ہوئے جنہ شخصیتاں نو نبی پاک نے اتنا اکرام دیتا ہوئے جنہ شخصیتاں نو سرکار مدینہ نے اتنا احترام دیتا ہوئے جنہ شخصیتاں نو نبی پاک نے اتنا شرف تے فضل نہ نوازیا ہوئے اور جنو دو جہانہ دا سردار مقام دے وے او دا امتی کیویں نہیں مقام دے گا او دا امتی کیویں نہیں شان دے گا اور جنہ شخصیتاں نو سرکار نے مقام دیتا ہے کیونکہ قرآن دا لقد قان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ دا میرے محبوب دی زندگی نمونہ ہے اور اہل بیت نال محبت کرنا بھی سرکار دا نمونہ ہے۔ یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہو میں لوگ پروپوگنڈا کرتے رہتے ہیں فلان و اہل بیت نال پیار نہیں امام کائنات محمد الرسول اللہ آؤ ذرا توجہ فرماؤ مسند احمد ہے صحیح سند نال ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریہ محمد الرسول اللہ اگر میں اہل بیت دی کار کر رہا ہوں بڑا طوالت والا موضوع ہے آؤ جناب جب اہل بیت دی بات کرانگے آل عباس دا بھی ذکر ہوئے گا آل جعفر دا بھی ذکر ہوئے گا آل عقیل دا بھی ذکر ہوئے گا آل رسول دا بھی ذکر ہوئے گا آل دے اندر کون کون شامل نے اے بھی ذکر ہوئے گا پر جڑی بات میں کرنا چاہنا وا دو چار شخصیتاں تذکرہ کر کے اجازت چاہواں گا اور نبی پاک نے اتنا مقام دیتا ہے نبی پاک نے توما نواسیاں نو بھی مقام دیتا ہے وَأَنْ عَلِيٍّ حضرت علی فرماندے نے ذرا توجہ کرنا کہ لمبا والد الحسن سمیتہو حربن آدھنے جدو میرے گھر حسن پیدا ہوئے میں انہاں دا نام حرب رکھے آئے حرب دا میں نہ جنگ ہندہ ہے حضرت علی نو انج دے نا بڑے پسند سن جنگ جو سن ثم جا رسول اللہ پھر سرکار مدینہ تشریف لے کر کے آئے اور سرکار نے آگے کوئسچن کیتا ہے سوال کیتا ہے ارونی بنی
سرکار آدھے نے میرا بیٹا تے میں نو دکھاؤ حضرت حسن نو لے آندہ گیا سرکار آدھے نے کہ ما سمیتموہو نام کی رکھے ہے فقلتو حرب میں کیا سونے یہ نام میں حرب رکھے آئے سرکار آدھے نے نا بل ہوا حسن اس میرے نواسے دا نام حسن ہوئے گا فلما ولد الحسین پھر حضرت حسین پیدا ہوئے حضرت علی آندے لے میں او دا نام بھی حرب رکھیا چلو پہلے دا نہیں تجھے دا میں اپنی پسند دا نام رکھاں گا ثم جاء رسول اللہ پھر سرکار مدینہ تشریف لے کے رکھے آئے پھر نبی پاک نے اسی طرح سوال در آیا ارونی بنی اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دی شان سنن والے ہو اہل بیت دا مقام سنن والے ہو اہل بیت دی رفت تے عظمت سنن والے ہو اہل بیت دا شرف تے مقام سنن والے ہو سرکار فرماتے نے ما سمیتموہو اس میرے تواسے دا نام کی رکھے ہے میں پھر آکھیا فرمایا بل ہوا حسین اب پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھے نے میرے نواسے دا نام حسین ہوئے گا اور داسونا شخصیتہ دا مقام کننا ہوئے گا انہاں دی عظمت کننی ہوئے گی اور جدا نام دو جہانہ دے سردار نے رکھیا ہوئے گا اور جنہاں دو نام سرکار مدینہ نے دیتا ہوئے گا گالے حسن حسین اس سرکار دے آئیڈیل نام نے نبی پاک نو پسند سی تے دو طرح دے رکھے نے نا اور حسن نبی پاک نو پسند سی اچھا پتہ نہیں کئی لوگ کڑے بغل چ نہ ہی نہیں رکھتا حسن نہیں رکھ دے حسین نہیں رکھ دے کوئی سافٹ ویئر بدلوا لو کوئی چینج کرا لو یا اپلوڈ ہی کرواؤ کوئی تو سمجھ آئے نا دنیا ترقی کر گئی سرکار نے سونا نام رکھی امام کائنات محمد الرسول اللہ امام کائنات نبی پہ کبریہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرح حدیث سننا نبی پاک دی حدیث ابو داؤد دے اندر ترمذی دے اندر مسند احمد دے اندر میں عرض کر رہا اے اہل بیت دیاں دو شخصیتاں نو نبی پاک نے نام بھی آپ دیتا ہے عقیقہ بھی آپ کیتا ہے ذرا توجہ کرنا وعن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکا عن الحسن والحسین سرکار مدینہ نے حسن دا بھی عقیقہ آپ کیتا ہے حضرت حسین دا بھی عقیقہ آپ کیتا ہے اور داسنا انہا لوگاں دا مقام کننا ہوئے گا کسے دا عقیقہ جناب داتا تو جہانہ دے سردار نے کیتا ہے امام کائنات نبی بے کبریہ محمد الرسول اللہ آپ دنو ترمذی دی کوہر حدیث سنان لگا ہوا ادھر غور کرنا مقام سننا شان سننا تسی دیانے ہو کہ فلاں بندہ اہل بیت دا تذکرہ نہیں کردا آج سنائیے کہ اہل بیت کون ہوندے نے اہل بیت دا مقام کی ہوندا ہے اہل بیت دا شان کی ہوندا ہے اہل بیت دی عظمت کی ہوندی ہے اہل بیت دی رفت کی ہوندی ہے اہل بیت دی منقبت کی ہوندی ہے اہل بیت دا شرف کی ہوندا ہے اہل بیت دا محبت کی ہوندی ہے اہل بیت نال پیار کیویں ہوندا ہے اہل بیت نال مرض کیویں ہوندا ہے اہل بیت نال عقیدت کیویں ہوندی ہے اہل بیت نال چاہت کیویں ہوندی ہے اہل بیت نال عقیدت کیویں ہوندی ہے اے تے عقیدت تے محبت تے پیار دیاں گلاں نے جنہاں نال سرکار پیار کرن تو بھی پیار کر جنہاں نال سرکار محبت کرن تو بھی محبت کریا کر پاک پیغمبر محمد الرسول اللہ آج کل اچھا ساڑھے مسلمان ویکھ لو یار کیویں دے نے سرکار دا پسندیدہ نام حسن حسین ہے اچھا ہن کسے نوں آکھو نا تسی منڈے دا نام حسن رکھو حسین یہ تے پرانے ہو گئے نے کوئی نواں دسو
ਉਹ ਸਰਕਾਰ ਦੀ ਪਸੰਦ ਤੈਨੂੰ ਪੁਰਾਣੀ ਲੱਗਦੀ ਏ ਤੂੰ ਕੀ ਨਵਾਂ ਨਾਂ ਰੱਖਣਾ ਐਸੇ ਉਲਟੇ ਸੁਲਟੇ ਨਾਂ ਰੱਖਦੇ ਨੇ ਸਾਡੀ ਗੱਲਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਾਮ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ऐसे ऐसे अजीब नाम वो आखो भाई हसन नबी पाक दा पसंदीदा फेवरेट नाम है हुसैन फेवरेट नाम है मोहसन फेवरेट नाम है नबी पाक दे बेटे नबी पाक दा एक नवासा मोहसन भी है सी नबी पाक ने ओदा नाम मोहसन रखिया नबी पाक दे पसंदीदा नाम ने तुसी आंदे सानू अहले बैत नाल प्यार है ते फिर अहले बैत वाले नाम रखो ना आंदे नहीं जी ओदा पुराने हो गए कोई नवा दसो कोई हिंदू वाले नाम दसो फलाने दसो बाबा जी गुरदासपुरी की कई बार मैं गल दसदा हुन्ना किसी पिंड गया जिवें घीका सी ना किसी का तो आखन बाबा जी चंगा नाम दसो बाबा जी ना गिण थक गए वो आखन नहीं ये तो साडे फलाने दा है उन्हें अब्दुल्ला रखो ये नाल गुआढ़ियां दा है अब्दुरमान रखो ये मेरी फुफी दा पुत्तर है तुहाडा अब्दुरमान मिक्स होण लगा विच उन्हां दा अब्दुल्ला उन्हां दा तुहाडे विच की मिल घुल जाएगा तुहाडा अब्दुल्ला है उन्हां दा अब्दुल्ला है बाबा जी तंग पै गए कोई 20 ना गिण छड़े उन्होंने पर कितों नहीं कोई नोखा जा दसो बाबा जी आंदे कुरान च आया फिर ये रखो तुहाडे मुंडे तो इलावा दुनिया च किसी का ना होया तो मैनू फड़ लिया कुरानी ना है उन्हें बाबा जी की रखी ऐ तुसीं इहदा नाम फरौन रख दो जो कोई होर रख दे तो मैनू फड़िया तुहां चंगा ट्रेंड रखिया तुहानू नबी पाक वाले नाम पुराने लगन लग गए ने फिर नवा इंज दा रखो भी तुहाडे मुंडे दा पूरी दुनिया को दूजा रखे तो फिर आखे इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह कुड़ियां दे नाम रखते हैं बंदा पूछो ज़ैनब नबी पाक ने बेटी का नाम रखा नबी पाक नूं पसंद थी तो रखे है ना कलसूम रखा पसंद थी तो रखे है ना रुकैया रखा पसंद ते रखे है ना फातिमा रखा तो पसंद रखे है ना हुण तो पता नहीं की मशाल ते शम्मा ते पता नहीं की नाम रखे ने नबी पाक वाला चंगा ही कोई नहीं रखता ऐसियां फिर शम्मा बलदियां ने भी छड्ड गल्लां जनाजे उठ गए लोगों की इज्जतों के और नावां का भी असर होंदा है कि सहाबियात वाले ना रखो ना जे असर चंगा पै जाए इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस सुनान लगा जरा तिरमिज़ी दी तवज्जो करना मैं सामने अहले बैत पे बयान करना मुकाम पे बयान करना शान पे बयान करना रिफत पे बयान करना इज्जत ते तकरीम ते इकराम पे बयान करना जरा तवज्जो रखना जरा गौर रखना जरा फिक्र रखना जरा तदब्बर तफक्कुर फरमाना इमाम कायनात ने सरकारे मदीना ने कभी अज़ान नहीं सी पढ़ी पर तिरमिज़ी च लिखिया आवे अज़्ज़ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फी उज़ुनिल हसन हीना वलदतहु फातिमा अदसना हसन हुसैन नाल हुसनैन नाल मेरे नबी नू प्यार किन्ना होएगा जिस महबूब ने कभी अज़ान नहीं पढ़ी पर दो तरह पैदा होया ते ओदे कन दे अंदर अज़ान पढ़ी है और दसना ओदी मुकद्दर दा की कहना ओदी किस्मत दा की कहना ओदे मुकाम ते शान दा की कहना जेड़ा पैदा होवे सब तो पहला इमाम कायनात दी आवाज ओदे कन दे अंदर गई हो देखो ना जी नबी पाक ने कदी अज़ान पढ़ी फजर जोर मगरिब इशा बांगे पढ़दे किन्ने सी ना की सी तेन कोई दसोगे चौथा औखा हो जाए हजरत बिलाल दसणगे अब्दुल्ला इब्ने मखदूम दसणगे अबू महजूरा दस चौथा सादुल कुर्स ये चार मौजन सन आओ जरा तवज्जो फरमाओ इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अनवासियां नाल मुहब्बत नहीं कीती नाम भी आप दिते ने अकीका भी आप कीता है अहले बैत नाल इन्ना प्यार अपने घर वालियां नाल इन्ना प्यार अज़ाना भी आप ही दितियां ने अगर गौर करना और नबी पाक ने अपनी साहबजादी दा अहले बैत दे अंदरों इन्ना अदब कीता इन्ना एहतराम कीता अबू दाऊद के अंदर लिखा है कि सरकारे मदीना जदों भी
تشریف لے کر کے آندے سفر تو سب تو پہلا سرکار اپنی بیٹی دے گھر جایا کر دے. انہاں نبی پاک نے اپنی بیٹی کو مقام دیتا, انہاں شان دیتا, انی عظمت دیتی ہے. کیونکہ صحیح مسلم چ لکھیا ہے نبی پاک آندے بذاتم منی, او لوگوں فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے. اور نبی پاک نے صحیح مسلم سے فرمایا, نبی پاک آندے ان زید ابن ارقم قال قال رسول اللہ میرے جملہ 3 دفعہ رپیٹ کیتا ہے. نبی پاک نے میرے اہل بیت دی عزت کرنا, میرے اہل بیت دی تکریم کرنا, میرے اہل بیت دے مقام دا خیال کرنا, انہاں دی شان دا خیال کرنا. اور دستے صحیح سرکار مدینہ اپنی بیٹی نو اینا مقام دیون کہ سرکار دی بیٹی آوے تے دو جہانہ دا سردار چار پائی تو کھڑا ہو جاوے. دو جہانہ دے سردار دی بیٹی آوے, نبی پاک ہاتھ پھڑ کے تے چومن لگ پین, اینا مقام دیتا ہے. ساڈے تے باجی دھیاں نو انہاں ہی کون پیار کردا ہے. میں نا کئی بندے تے دھیاں ویاہ دے نے انج سمجھدے نے بھی پٹھانا نو ویچ دتیاں نے, ملنا جلنا ہی نہیں. ایسے ایسے لوگ ہوندے نے. اور رب نے دتیاں نے نا جے نانا بننا تے سرکار ورگا بنو, اور دھیاں نال پیار کرنا انج کرو جویں سرکار نے کی. جنہاں کول نہیں چلو تہاڈے قدر کرنی چاہیے بیٹی دی. اب مینو اللہ نے 6 بیٹے دیتے نے, بیٹی نہیں. سانو پوچھو نا پھر بیٹی دا بڑا ترسیواں ہوندا ہے. بندے دے ذہن چ آندا یار اسی بھی انج دے کپڑے لئیے, اسی بھی جُتی لئیے, اسی بھی اے کریے, لیکن نہیں نا. تو جنہاں نو دتیاں نے رول ہی دیندے نے, پتہ نہیں کی مسئلہ ہے. سرکار نے ذرا غور فرماؤ, صحیح ابن خزیمہ توجہ کرنا, امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. آتنو دسا اہل بیت مقام کیے, اہل بیت دی شان کیے, اہل بیت دی عظمت کیے. آپ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما جویں کر کے آپ بیٹھے ہاں, اور بھی صحابہ اکرام بیٹھے نے. تے نبی پاک سوال پوچھتے نے, تو سوال دس, تو سوال دس, تو سوال دس. نبی پاک دے صحابہ خاموش ہو گئے, کسے نو سوال دا جواب نہیں آ رہا. سوال کیا سی ذرا غور کرنا, السوال نصف العمل, سوال بھی تے نصف علم ہوندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے, سرکار مدینہ فرمانے او میرے صحابہ ایو شیئن خیر للمرآ, دسو دے صحیح عورت لی سب تو بہتر چیز کیڑی ہے, عرفہ چیز کیڑی ہے, مقام والی چیز, شان والی چیز, عزت والی شے, مقام والی. سارے صحابہ چپ ہو گئے نے. نبی پاک نے اج جواب نہیں آندا, کل یاد کر کے آنا, پوچھ کے آنا, سوچ کے آنا, فکر کر کے آنا. اے گستاخی نہ سمجھو, سانو مولویاں تو لوکی کمپیوٹر ہی سمجھنا. ہن کسے مولوی نو سوال پوچھو کدی نہیں بھی آندا یار, ذہن چ نہیں بھی ہوندا. بڑا لار مار رکھا بڑا مولوی, مسئلہ تینوں آیا نہیں بھی یار جی کدی نہیں بھی آیا تو تہاڈی مہربانی ہاتھ تھوڑا رکھیا کرو. پتہ نہیں کیڑے مدرسے پڑھایا ہے. علماء دا کوئی ادب سیکھو, کوئی احترام سیکھو. امام ابو حنیفہ نو جان دے, امام ابو حنیفہ رحمت اللہ علیہ, تسی لوکھو انہاں لوگاں دا ادب احترام. جدھر انہاں دے استاد دا گھر سی نا, ادھروں لتاں کر کے نہیں سی سوندے کہ میرے استاد دا گھر ہے. جنہاں نے باجی اینا ادب کیتا ہے نا, علماء دا ایڈا بڑا مقام پایا. صاحب ہدایہ ہے نا, انہوں نے لکھا کہ بہت بڑے بخارے دے عالم سن, تو او حضرت پڑھا رہے سی حدیث, تو پتہ کی کرن, تھوڑی دیر بعد کھڑے ہو جان, پھر بہ کے پڑھان لگ جان, پھر کھڑے ہو جان. منڈے آندے استاد جی کی رولا ہے, کدی تھلے ہوندے ہو کدی بہ جاندے ہو. انہیں آکھیا وہ سامنا گیٹ نہیں کھلا مسجد دا. جی مسجد دے گیٹ کھلن نال تہاڈا کی کنیکشن ہے, بہ جو کھلو جو. انہوں نے اصل چ گل اے, وہ میرے استاد دا بیٹا کدی انج لنگدا ہے, کدی انج لنگدا ہے. جدوں میرے استاد دا بیٹا لنگدا ہے تے میں اودے ادب چ کھڑا ہو جاں. انہوں نے بھاجی علماء دا اتنا ادب کیتا ہے,
ਸਾਡੇ ਤਾਂ ਇੱਥੇ ਵਹਿੰਦੇ ਆ ਭਾ ਜੀ ਅੱਲਾ ਹੀ ਸਪੁਰਦੀ ਹੈ। ਜਦੋਂ ਤੱਕ ਤੁਸੀਂ ਉਲਮਾ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਸਿੱਖੋਗੇ ਕਦੀ ਇਲਮ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਉਲਮਾ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਸਿੱਖੋਗੇ ਕਦੀ ਤਜ਼ਕਿया ਨਫਸ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। اور جنی دیر تک علماء دا ادب نہیں کرو گے مقام تے رفت دے مقام نہیں سمجھو گے. شان اہل بیت بھی سنے گا, شان حسن بھی سنے گا, شان حسین بھی سنے گا, شان علی بھی سنے گا, شان فاطمہ بھی سنے گا, انہاں دیاں ساریاں باتاں بھی سنے گا. اللہ رب العزت بندے کولوں عمل دی توفیق سلب کر لیندا ہے جڑا علماء دا گستاخ ہوندا ہے. جنہاں نے ادب کیتا بھا جی بڑا کہ میں ایک وچ جملہ موتردا ہو گیا, ذرا غور فرماؤ. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ. پاکستان جے بڑے بڑے بیوقوف جے, بڑے بڑے جاہل جے. میں تو استاد دی گل کرنا نا, جنہیں جمعے انہوں نہیں صحیح طرح بول دے. ساڈے اتنے ایک بندہ ہوتا سی فیصلہ آباد ربانی صاحب, تے او نہ پیو نال ایویں لڑدا رہندا سی. فیصلہ آبادی بولی سے ایویں لڑنا. تے اسماعیل لطیق صاحب نے ایک دن بندے کہندے بھائی ابے دا مقام اینا ہے جویں کعبے دا ہوندا ہے, بیت اللہ جنہ مقام ہے. بندے دی کو ویکھو کیسے کیسے خناس ہوندے نے. او کہندا کدی بیت اللہ تے گھٹا گھٹا پے جاندا, او بھی جھاڑنا پیندا ہے. کہندا بیت اللہ تے بھی کتے گھٹا مٹی پوے جھاڑنا پے جاندا ہے. آندا بھی ابے دی بھی جھاڑ پونج کدی کر لئی. تسی دسو نا جنہ لوگاں نوں انج دا دماغ لگیا ہوے, دسو نا او کتھے جنت دی راہ ویندے نے, اور انہوں نے کتھوں سیدھی راہ آئے گی. ہاں ذرا توجہ فرماؤ. نبی پاک دے صحابہ نو مسئلہ سرکار نے پوچھا تے نہیں آیا. جڑے 24 گھنٹے نبی دی صحبت چ رہندے نے مسئلہ, تے جے سانو نہیں آیا تے ساڈی جان چھڑ دیا کرو. امام کائنات محمد رسول اللہ, امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابی موجود نے. نبی پاک دے داماد کزن حضرت علی بھی موجود نے. نبی پاک آدھے نے جاؤ گھر دے اندر. حضرت علی آدھے نے میں سوچتا گیا پر مینوں دا جواب ذہن سے نہیں آیا. اور جب میں اپنے گھر انٹر ہویا تے جے بیوی نیک ہوے خاوند دا چہرہ پڑھ کے پتہ لگ جاندا ہے ٹینشن کی ہے, مجبوری کی ہے. کئی ساڑیاں بہناں یہ نے بندے دی لت بھی ٹوٹ جاندے, کوئی نہیں ٹھیک ہو جوگی ہولی ہولی, انہوں کو نہیں ٹینشن ہوندی میری لت ٹوٹ گئی. کئی وہ ہوندیاں نے جڑے بندیاں دا ادب کرن والی, احترام کرن والی. اور جڑیاں عورتاں خاوند دا احترام کردیاں نے, اللہ انہاں دی اولاداں نوں فرما بردار پیدا کردا ہے, اطاعت گزار پیدا کردا ہے. امام کائنات محمد رسول اللہ, امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی جدو اپنے گھر دے اندر انٹر ہوئے نے تے حضرت فاطمہ نے چہرہ ویکھیا تے بڑیاں پریشان ہو گئیاں. آدیاں نے علی جی خیر ہوئے, اج بڑے ٹینشن چ لگ دے ہو, بڑے پریشان پہ لگ دے ہو. آخر پریشانی دی کوئی ریزن بھی ہوئے گی, کوئی علت بھی ہوئے گی, کوئی وجہ بھی ہوئے گی. آدھے اج تواڈے ابا جی نے سرکار مدینہ نے دو جہاناں دے سردار نے مسئلہ پوچھیا ہے, وہ مسئلہ کسے نوں بھی نہیں آیا تے مینوں بھی نہیں آیا. نبی پاک نے سوچن دی مہلت دتی ہے. حضرت فاطمہ دیاں نے مسئلہ کی ہے, مینوں دسو ہو سکتا حل ہو جائے. آخر میرے محبوب دی صاحبزادی ہے, محبوب دا خون ہے, نبی پاک دا جگر گوشہ ہے, نبی پاک دا دل دا ٹکڑا جسم دا حصہ ہے. تے حضرت علی نے سوال کیتا ہے کہ سرکار آدھے نے ایو شیء خیر للمرأة, اور دسو دے صحیح عورت لی سب تو بہتر چیز کیڑی ہے, اعلیٰ چیز کیڑی ہے, افضل چیز کیڑی ہے, اولا چیز کیڑی ہے, دسو دے صحیح. حضرت جناب فاطمہ دیا نے میں دسنی ہاں. حضرت فاطمہ نے جواب دیتا اپنے ابا جی دے سوال دا کہ لا یرین الرجال بلا یرونہن. حضرت فاطمہ دیا نے جڑا ابا جی نے سوال کیتا ہے او دا جواب بندا ہے عورت مرد نو نہ ویکھے تے مرد عورت نو نہ ویکھے. اے نہیں اہل بیت والے اڑے مسئلے حل کر دینے اہل بیت والے. حضرت فاطمہ دا جواب سنیا,
حضرت علی سرکار دی خدمت چ گیا نبی پاک آ بڑی چھتی مسئلہ حل ہو گیا میں تو آخیا سی کل دسیا جی یہ منٹ نہیں لگا جنہ قدمی گئے انہ قدمی واپس آئے حضرت علی آ گیا آؤ ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا آدھا اللہ دے نبی جی توڑے سوال تا جواب میں لے آیا ہوا سرکار آدھے نے کی جواب ہے آدھا اللہ دے نبی جی لا یرین الرجال بلا یرونہن کہ مرد عورت نو نہ ویکھے عورت مرد نو نہ ویکھے نبی پاک نے جواب تے بڑا سچا لے کے آیا جواب کریکٹ لے کے آیا ٹھیک لے کے آیا تے حضرت علی نے سونے نبی جی اے جواب تہاڈی صاحبزادی فاطمہ نے دتا ہے سرکار دا دل تے ایڈا ہو گیا ایتھے ہن ربانی صاحب دا جلسہ ہوئے تے میرا منڈا کو نعت پڑھے بندہ خوش ہوئے گا نا اسماعیل عتیق صاحب دا بیٹا خطاب کرے پیو دا دل ایڈا ہوئے گا کہ نہیں بے انہیں مجمع جے میرے منڈے خطاب کیتا ہے بھائی خوشی ہوندی ہے نہیں تو جدو جڑا سارے صحابیاں نو جواب اڑ گیا ہے تے فاطمہ نے جواب دیتا ہے نبی پاک نے صحیح جواب آیا ہے پھر سرکار نے کی فرمایا امام کائنات طبیب کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اہل بیت دے نال محبت اتنی ہے عقیدت اتنی ہے پیار ہے سرکار آدھے نے صداقت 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 انہا بس تم منی نبی پاک نے میری بیٹی فاطمہ نے سچی گل کی تھی ہے او میں محمد دے جسم دا ٹکڑا اینو محبت آندے نہیں اور جنہاں نو سرکار نے انی شان دیتی کیڑا بے وقوف ہے جنہاں دا شان کٹائے گا جنہاں دا ادب کٹائے گا کئی آندے نے مولوی جی حدیث چ لکھیا ہے سرکار نے فرمایا ترکت فیکم شیئین یا ترکت فیکم امرین میں تو اٹھے جو دو چیزیں چھڑ کے جا رہے ہیں کتاب اللہ دی کتاب ہے حبل معدود یعنی وہ رسی تو لے کے تھلے تک آسمان تو لے کے الالعرص تو نبی پاک نے کیا کیا ہے سرکار نے کیا کیا ہے نمبر 2 اہل بیتی و اطرتی دوجی شے کیڑی ہے میرے اہل بیت نے تے میرے گھر والے نے وہندے نے جی ویکھو قرآن اور 2 چیزاں نبی پاک نے آکھی ایک قرآن تے دوجے اہل بیت اچھا تے اہل بیت نو نبی پاک نے اگر معیار بنایا تو کو ایویں دی گل ہے او بھائی اگر سرکار نے فرمایا ہے نبی پاک نے فرمایا کہ لوگوں کتاب اللہ تو بعد میرے اہل بیت نے اور سرکار مدینہ نے کیا ہے توڑا دین ہونا چاہیے جو اہل بیت والا ہے توڑا منہج ہونا چاہیے جو اہل بیت والا ہے توڑا عقیدہ ہونا چاہیے جو اہل بیت والا ہے توڑی صبح ہونی چاہیے جو اہل بیت والی ہے حسن حسین حج گزار حسن حسین حج کرنے والے حسن حسین نفل پڑھنے والے حسن حسین نمازوں دے پابند حسن حسین عقیدہ تے سوچ تے سیرت تے کردار ہے حسن حسین صدقہ کرنے والے حسن حسین نفلی روزے رکھنے والے اور نبی پاک نے فرمایا اگر انہوں نے معیار حق ٹھہرایا ہے کتاب اللہ تو بعد فرمایا کہ میرے اہل بیت نے اہل بیت دا عقیدہ دیکھ اہل بیت دے عمال دیکھ اپنے عمال تے عقیدہ انہاں ورگا بنا تے پھر تو اہل بیت نو منن والا بنے گا حضرت حسین نے تو نماز کدی قضا ہی نہیں کی تھی اسی اہل بیت دا نعرہ لا کے کدی پڑھی ہی نہیں وہ نفلی روزے رکھ دے نے اسی کدی رکھے ہی نہیں اسی پھر ناواں تے کھانا پینا جان دے آؤ ذرا غور فرماؤ شاید حدیث سمجھ آ گئی ہوئے کہ اہل بیت دا عقیدہ ویکھ منہج ویکھ اسلام ویکھ دین ویکھ جے سرکار نے انہاں نو قرآن تو بعد آکھیا ہے تو کوئی ایویں دی گل نہیں ہے معمولی بات نہیں ہے چلو ٹھیک ہے نا اگر عالم آدمی صحیح ہوئے وہ اپنی اولاد دی تربیت کردا ہے تو انہوں تربیت مان ہوئے گا کہ نہیں مان ہوئے گا نا تو یا پھر ان دی تربیت کمی محسوس کرو گے
कमी महसूस करोगे ना। आओ जरा तवज्जो फरमाओ, आखिरी बात जरा तवज्जो करना। इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे में दस रहा अहले बैत दे नाल मेरे नबी दा प्यार किन्ना है, अकीदत किन्नी है। अब मैं अर्ज कीता जरा तवज्जो करना, जरा गौर करना। आ सरकारे मदीना ने मुहब्बत ते अकीदत दी हद कीती है। अहले बैत नु कईयां नु नाम ही मेरे नबी पाक ने दिते होए ने, अदाना भी नबी पाक ने पढ़ियां ने, अकीका भी नबी पाक ने कीता है। मुकाम ते शान ते अजमत ते रिफत भी नबी पाक ने दी है। आप पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शाना भी इन्नियां दित्तियां ने। आ नबी पाक दी हदीस समात फरमाना आ तिरमिज़ी च लिखे आवे, बल्कि नबी पाक दी हदीस मुसनद अहमद दे अंदर और शेख अलबानी रहमहुल्लाह ने आ सिलसिला हदीस सैय्यद दे अंदर लिखिया है। हजरत अली ने व अन अलीन दखल अलैया रसूलुल्लाह, एक दिन नबी पाक साडे घर दे अंदर तशरीफ लेकर के आए। व आना ईमन, मैं सुता होया सा। आंदे ने जदों सरकार आए ने हजरत हसन ते हुसैन जाके व इज़िस्तस्क़ा, उन्होंने पानी तलब कीता है। सरकारे मदीना खड़े हो गए। इला शाअतिन बिकरन, साडी एक बकरी खड़ी सी, इन्ना ज्यादा दुध ते नहीं सी देंदी, थोड़ा जिहा दुध देंदी सी, पर जदों सरकार ने चोया तो दुध बहुत ही हो गया है। बरकत वाले हाथ लगे ने। हजरत अली आंदे ने इन्ना दुध कदी नहीं दिता, और नबी पाक ने प्याला भरया है। फजा अल हसन, हजरत हसन तशरीफ लेकर के आए। या तन्हा, नबी पाक ने एक साइड से बिठा छड़िया है। ते हजरत फातिमा वेंदियां ने, आदियां ने अबू जी लगता है थानू हुसैन नाल कुछ ज्यादा मुहब्बत है। नबी पाक ने यह गल नहीं, पहले पानी हुसैन ने मंगया है ते हक भी ओदा ही बनदा है। और पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जे तू दूजी गल सोचनी ओ गल नहीं है। सरकारे मदीना ने की फरमाया, जरा तवज्जो करना, जरा गौर करना। मुसनद अहमद दे अंदर सिलसिला हदीस सैय्यद दे अंदर सरकार आंदे ने इन्नी वहातैनी व इय्याके वहातर राकिद, नबी पाक ने फरमाया तू ते मैं। और सरकारे मदीना फरमाते ने मेरे दोवें नवासे और जड़े सौरे ने हजरत अली रज़ी अल्लाह तआला फी मुकामिन वाहिदिन यौमल क़यामा, ये अहले बैत का मुकाम है, अहले बैत दी शान है, अहले बैत दी अजमत है, अहले बैत दी रिफत है। जरा तवज्जो करना, जरा गौर करना। इमाम कायनात हज़रत फातिमा, जिस दिन कल क़यामत वाला दिन होएगा, मैं ते तू ते मेरे दोवें नवासे हजरत अली, ये सारे अहले बैत, असी सारे एक जगह ते क़यामत नू कट्ठे खड़े होवांगे। आपां नूं ते भाजी दुआ करी दी और असी तो दुआ करने, या अल्लाह सोने नबी का साथ देई, या अल्लाह क़यामत नूं जदों जन्नत जाइए सरकार की ज़ियारत देई, साथ देई। ओ तू ते मैं साथ दियां दुआवां करने आ। अहले बैत ने जिन्होंने नबी पाक ने आप गारंटी दी है, फरमाया इन्नी व हाज़ैनी व इय्याके व हाज़र राइक फी मुकामिन वाहिद। नबी पाक ने फरमाया कल क़यामत वाला दिन होएगा, जिथे मैं खड़ा होवांगा उत्थे हसन खड़ा होएगा, जिथे मैं खड़ा होवांगा उत्थे हुसैन खड़ा होएगा, जिथे मैं खड़ा होवांगा उत्थे मेरी बेटी फातिमा खड़ी होएगी, जिथे मैं खड़ा होवांगा उत्थे हजरत अली खड़े होंगे। साडा इको मुकाम होएगा, इको ठिकाना होएगा, दूजा नहीं होएगा। मेरा ख्याल है आखिरी दी सुनाइए, टाइम मेरे ख्याल के मुताबिक तो टाइम पूरा हो गया। जिंदगी रही तो फिर सही, ना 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 टाइम मैं वेख्या नहीं, बहुता हो गया। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम।